دا کم نہیں نانے مسلمان دا کم نہیں نامنے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی اس پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے جے نبی جے نبی محمد نے بگڑی سوار سکدا پھر جھوٹ بول دینے غلط بیٹھو جی بیٹھو تشریف آگے جی ماشاءاللہ شعر آگیا سٹیج تو حضرات ذرا توجہ فرمان توجہ ہے ادھر دیکھو حضرات ذرا توجہ فرمان مسلمان دا کم نہیں نامنے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہوندی جس پاسے دے ول رحمان ہو جائے نبی محمد نے بگڑی سوار سکدا پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا نبی لیکھ وچ میکھ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نہیں اتے جے کوئی گندے عقیدے دی نہیں اتے مشرک شرک دی کند سوار لے گا پھر کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا اوے بڈھا باپ شعیب تے پت کوئی نہ بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں اوے دسو نہیں سی شعیب دا دل کردا دسو دسو نہیں سی شعیب دا جی کردا اوے چکھے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی والا نہیں سی شعیب دا جی کردا اوے چکھے لذتاں ایس بہار دیاں پر اونوں کون پوچھے تو کی کرنا ہے اونوں کون پوچھے تو کی کرنا ہے اے تے مرضیاں مالک مختار دیاں اے تے مرضیاں مالک مختار دیاں دراصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں او ابراہیم جے گودی چوں ٹر جاوے میرے پیغمبر دا تیسرا تے آخری بیٹا ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھاں وچ میکھ مار سکدا